اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف گھن ہے تے آقا علیہ السلام نے اپنے صحابہ کرام کو ڈٹھا تھوڑا کھینڈ کے بیٹھے ہیں۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا مالی اراکم عزین، سبحان اللہ، کیا وجہ میں تھا کو کھینڈ کے بیٹھا یا ریدھاں مل کے بامنا مسلمانہ دا طریقہ ہے، سبحان اللہ، تے کھینڈ کے بامنا غیران دا طریقہ ہے۔ کیا بات، زندہ بات، الحمدللہ سارے اپنے آئے بیٹھنے، بے شک بے شک، میں نہ بھیراواں کو عرض کرے سا نال تھی باؤ کہ پچھلے بیٹھن دے حضور نبی پاک علیہ السلام دی شریعت مطہرہ دی مقدس محفل شریع اداب کو ملوز خاطر رکھو، بس نقیب محفل تا آدھے رہے ویدن انہی حدیث پاک تو وڈا بیا کوئی واز کوئی نہیں، کیا جرے پیچھا بیٹھے ہوتا ہے سمجھ آندھی پئی ہے تو نال نال قریب تو بار دیگر بھی درود پاک چھوڑو چھوڑو۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام اللہ، الحمدللہ وکفا والصلاة والسلام علی سیدنا محمد المصطفیٰ وعلی آلہ وأصحابہ وأزواجہ البررة التقى، سبحان اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ، وذکر فإن الذکر تنفع المؤمنین، سبحان اللہ، صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین، سبحان اللہ، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیکہ محبت اور ذوق کے ساتھ پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وأزواجه أمهات المؤمنين وذريته وعطرته كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ اللہ جل مجدودی حمد و ثنا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گہربار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایتی واجب الاحترام قابل صدر عز و اکرام برادر نسبت جناب حضرت علامہ مولانا سعید احمد صاحب الباروی اور میرے برادر اکبر جناب قبلہ حضرت مولانا قاری عبدالرشید صاحب مظہری زیدہ مجدہ اور دیگر علماء ذی احتشام قرہ و حفاظ طلبہ اور مکرم و محتشم سامعین، اجدہ سونا پروقار اور پرمغز پروگرام جڑا کہ نہایت تجھ کو احتشام دنال جناب غلام حسین صاحب مرحوم مغفور دے اصال ثواب دعائے بخشش اور دعائے مغفرت واسطے
چیلان دے موقع دوتے منعقد ہے دعا ہے اللہ جل مجدہ قبول فرمائے اللہ تعالی اس مبارک محفل نو اس مرحوم مغفور واسطے ذریعہ نجات اور ذریعہ بلندی درجات بناوے اللہ تعالی مرحوم دیا امانتاں دی حفاظت فرماوے جتنے مسلمان بھائی پیرو جوان چھوٹے بڑے قرب و جوار تو تشریف گنن اللہ تعالی ساریاں کو ہر قدم تے کروڑا نیکیاں عطا فرماوے مکرم سمین جنن ملمنہ دا مسلمانہ دا اجتماع اور اکٹھ ہوئے اتھا واضح و نصیحت کرنا اچھائی اور برائی دے درمیان فرق دساونا یہ ضروری ہے کیونکہ اللہ جل مجدہ نے قرآن مجید فرقان حمید دے ارشاد فرمایا اے پیارے حبیب وذکر تو نصیحت کر فَإِنَّ الذِّكْرَ تَنْفَعُ الْمُؤْمِنِينَ اے نصیحت اے واز اچھائی دیگار مومنہ کو فائدہ دیتا سبحان اللہ جن کافرہ نے ہٹ دھرمی دا اظہار کیتا منافقین نے تانو تشنی کیتا اللہ جل مجدہ نے شد میں حبیبینہ نو چھوڑ اجرے خالص تے پیارے لوگیں جرے مومن لوگیں توحید و رسالت و جرے منع علینا تو سا انہاں کو نصیحت کرو تھواری نصیحت انہاں کو فائدہ دے سی تو سا نصیحت کرے سو انہاں دا ایمان مضبوط تھی سی تو سا انہاں نو واضح نصیحت کرے سو انہاں دے عقائد و نظریات مزید پختہ تھے کیونکہ جتنا واضح نصیحت وددہ ونجے اللہ تبارک و تعالی اتنا ہی زیادہ ایمان عطا فرما چکے تھے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا یا ایوہ الناس اے سارے لوگوں کوئی تخصیص نہیں کہ خانہ کو صد مارا گئے تے ملکہ کو رہا دیتا گئے چٹے دیں گوریاں کو ندا ہے تے ساملے رنگلے رہ بنیں عرب والیاں کو آکھا بنیں تے عجم والیاں کو رہا دیتا بنیں نہیں رب العالمین یزال نے شرق غرب شمال جنوب چھوٹے بڑے امیر غریب اعلیٰ ادنا حاکم محکوم عامر معمور ساریاں نو حکم فرمائے یا ایوہ الناس اے سارے لوگوں خواہ کوئی امیر ہے شاہ ہے یا گدا ہے جس بھی کیٹاگری دنال اس دا تعلق ہے رب تعالیٰ نے ساریاں کو صد مار کیا کہے اے سارے لوگوں اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنْثَىٰ اساں تساں ساریاں کو ایک مرد تے ایک عورت وچ پیدا کیتا ہے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلًا وَتَسَا تھوڑے قوم قبیلے برادریاں بنائیں انہاں قوماں دوتے فخر نہیں کرنا کہ میں بلوچ ہوں میں خان ہوں میں گام ہوں میں پٹھان ہوں میں چودھری ہوں میں ملک ہوں فلاں فلاں رب نے فرمائی نا قوماں دوتے فخر ناز تمان نہیں کرے کرنا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلًا لِتَعَارَفُوا اسائیں قوم قبیلے تے شاخاں برادریاں ای گالو بنائیں تاکہ تسا ایک دوجہ کو پہچان سکو ایک دوجہ نہ تھوڑی انفارمیشن تعارف ہوئے رب العالمین نے شاہد فرمایا عزت اللہ کون ہے کیا جن دی قوم بدی ہے کیا جس کا رقبہ زیادہ ہے کیا جن دا جناب بزنس تا کاروبار زیادہ ہے کیا چٹا گورا زیادہ ہے کیا اعلیٰ قسم سوٹڈ بوٹڈ بہترین کپڑے پہنے کیا جو کوئی سیاست زیادہ درک حاصل ہے کیا جرا غنڈہ تے بدماش ہے کیا جن کا اسلحہ زیادہ ہے رب تعالیٰ نے فرمایا نا قومہ دی وجہ تو بندہ معزز نہیں بندا رقبیاں دی وجہ تو بندہ معزز نہیں بندا بدماشی تو غنڈہ گردی دی وجہ تو بندہ معزز نہیں بندا وڈے پٹ کے بڑا بجھان دے نال بندہ معزز نہیں بندا صرف سٹے جو تے آمد دے نال بندہ معزز نہیں بندا رب العالمین نے ارشاد فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم میں رب دے دربار وچ اگر کوئی عزت آلے تو وہ ہوئے جن دے دلی تقوی و طہارت کیا سبحان اللہ جن دے کن تقوی ڈھیرے جن دے کن طہارت ڈھیرے جکو اللہ دا در محمد عربی دی شرم و حیاء ہے رب دے ڈکلیئر دے اعلان ہے ان اکرمکم عند اللہ اتقاکم رب دے درباری تو سب تو بڑا عزت آلہ ہے اگرچہ بہن دا رقبہ کوئی نہیں پاما دے پورے کپڑے کو نہیں رہاں دا بھاوے حبشتہ ہوئے رنگ دا بھاوے کالا کیوں نہ ہوئے وطن وسیب سے برادری بھی نہ ہوئے لوگ پلانا دے ہوئے اپنا غلام بنے دے ہوئے ان کو جنوات تماچی بھی مرے دے ہوئے مکہ جا گلیاں دے کھلے دے بھی ہوئے بھاری
سینے تو رکھ دے ہوئے ظلم و ستم ہر قسم دا روا رکھ دے ہوئے رب فرمایا اسا مکے دے ابو جہل کو عزت نہیں دیونی ابی لہب کو عزت نہیں دیونی اسا یزید شدید شداد کو عزت نہیں دیونی اسا عزت دیونی ہے کہ محمد عربی دے نال لگن والے بلال کو عزت دیونی ہے کیونکہ میرا وعدہ ہے ان اکرمکم عند اللہ اتقاکم رب دے دربار وچ وڈی عزت لو ہے جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہے سبحان اللہ سمجھ آئیے کہ کوئی نہ کیا خیال ہے شہنشاہ توسا خواجہ سلیمان توسوی کیا کسی وزیر اعظم کا نام ہے کیا حضور خواجہ سراج الدین دامانی خواجہ نعمان صاحب خواجہ محمد عثمان دامانی خواجہ دوست محمد کندھاری حضور تاجدار گولڑا حضور پیر سیال حضور پیر سیواگ لجپال قبلہ بارو کریم مخدوم اہل سنت خواجہ فقیر محمد اور حضور قبلہ مظہر قیوم سے مظہری رحمت اللہ علیہ مجمعین کیا ہے کہ رئیس دنا ہے کہ ذمہ دار دنا ہے نہیں یہ تو سارے رب دے درویش بندے ہن پوری چمک تے بہ کے دین مصطفیٰ دا کم کرا لے ہن رقبے تک کون ہن گدیاں تک کون ہن لیکن رب نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم میں رب دے دربار وچ سب تو وڈی عزت انہاں دی ہے سمجھے کہ کوئی نہ سمجھے تا آخر تک بولو چا سبحان اللہ نہیں حالے بھی مزہ نہیں ہے سبحان اللہ تمانو دے اللہ تو پاک ہے تے تسبیح اس زبانی جو نکل دیئے تیری زبان پاک ہوئے ہون اپنی زبان دے بارے فیصلہ آپ کرنا ہے چبارو دے اندر اگر زبان ہے ستری تا آخر تک آپ سبحان اللہ اے مومن دی نشانی ہے جیر لے باز و نصیحت کرو میں دے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا جو قرآن پڑھو میں دے محمد عربی دا فرمان تلاوت کرو میں دے انہا محمد عربی دے دیوانیاں دا ایمان ود دے ان جے دا ایمان کھاٹے چے چپ روے بات ہے بولو سبحان اللہ سرکار دا دربار ہے کیا بات حضور نبی پاک علیہ السلام تشریف فرمانے کمپینینا محمد سرکار علیہ السلام دے صحابہ دا مجمع لگا ہوئے آقا علیہ السلام باز کھڑے فرمائیں تو منو دے صاحب اگر اس تمام دے علاقے دے اندر پسماندہ تے دور دراز بالکل جنابلہ پچھو دے علاقے دے اندر اگر کوئی عالم دین آوے تو مجمع کٹھا کرے تیرے مسلک دا پیر آوے مسلک دا عالم آوے تو خوشی کن پھولا نہیں سماندہ کہ سڑے سٹیج دوتے فلا ابن فلا ہے فلا عالم ہے فلا مدرس ہے فلا مفتی ہے تو میں کچھ ایسا چیرے مجمع دا خطیب محمد عربی ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء علیہ سنت سبحان اللہ بر نعرے علیہ صاحب کو نہیں پٹانی تھا تے صاحب تو صحیح نہیں چاہیے تھا سمجھے کہ کوئی نہ اے سٹیج اہل سنت و جماعت دا ماشاءاللہ تے نعرہ ہی نہیں لاونا ہر بندہ شریکان لا نعرہ لاونے تے چاسدہ لاونے کیوں او بھائی سٹیج نے جتا نعرہ تکبیر لگ دے تے رسالت مکوینے رسالت لگ دے تے خلافت سکوینے خلافت لگ دے تے حیدری تے من مکوینے اے سنیا دا سٹیج اتھا تکبیر بھی کھا دیئے نعرہ رسالت لگا کر دیئے اے خلافت بھی بننا رہن حیدریت بھی بننا رہن نعرہ دا اچھے بات نعرے رسالت نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری صحابی نبی ہر صحابی نبی علماء اہل سنت سمجھئے کہ کوئی نہ اسے گلوئے سٹیج چار ناریاں آلا سٹیج تے نعرہ ہی نہیں لگنا چاہیے پتہ چلے کہ خالص عقیدے اہل سنت و جماعت دے محمد عربی دے دیوانے مستانے موجود ہیں حضور علیہ السلام تشریف فرمانے آپ خطاب کھڑے فرمائے حضرت سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نظرہ پچھو ہے مجمع ہمیں بالکل جمع بیٹھا ہوا جگہ کو نہیں بہن دی آپ رضی اللہ تعالیٰ نے ایک بندے کو آکے کہا جگہ کو لے کر تاکہ میں بھی بہ کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دبات چھوڑا جلو یہ گال کی دیئے نا تو او بندہ حلہ نہیں تو اس نے کیا کہا قالا ثابت بن قیس شبنا فلانا شعیرہ بی امہی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نے فرمایا اوہ فلانی رام دیا پترا ذرا سائر دے تھی میں کوئی بہ کے محمد عربی دبات سنا لے جلو نے آکے شبنا فلانا اوہ فلانی رام دیا پترا سامی النبی صلی اللہ علیہ وسلم سرکار دو عالم شفیع معظم علیہ السلام نے اپنے صحابی دی گل سنی سرکار علیہ السلام نے ارشاد فرمایا منی ذاکر شبنا فلانا اوہ کون کھڑا دائی فلانی دیا پترا کہیں جملہ لے قال ثابت بن قیس انا یا رسول اللہ یہ کو
بند کرو چاہ آواز اچھا کرو ہے کوئی ولی وارث سمجھ آئیے کہ کوئی نا سرکار دو عالم شفیع معظم علیہ السلام نے فرمایا کون ہے جائنے آنکھیں اور فلانی رندے پترا جگہ کھلی کر تاکہ بہ کے میں بھی محمد عربی علیہ السلام دعا سنا کون نہیں سارے صحابہ کرام چپ کر کے بیٹھن حضرت ثابت رضی اللہ تعالیٰ کھڑے تھی گئن قال ثابت انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کی تے سونا جملہ تمہیں آکھا ہے نہیں سمجھ آئی دیکھو قال ثابت بن قیس انا یا رسول اللہ ثابت بن قیس دا نعراوی ذرا اچھا بول یا صدیق اکبر دا نعراوی فاروق اعظم دا نعراوی جناب عثمان دا نعراوی مولا علی دا نعراوی سعد سعید دا نعراوی حسن حسین دا نعراوی تے آج پکے سچے مومن مسلمان دا نعراوی سمجھ آئیے کہ کوئی نا اس گلو عرض کی تھی سونا میں نے عرض کی تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا میرے قریب تھیا حضرت سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ قریب تھی سرکار علیہ السلام نے فرمایا انظر فی وجوہ القوم اے ثابت بن قیس رہی قوم کو دیکھ مجمع کو دیکھ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ کھڑے تھی گئے آپ نے صدیق اکبر کو رٹھا فاروق اعظم کو رٹھا عثمان غنی کو رٹھا مولا علی کو رٹھا سعد و سعید کو رٹھا طلحہ و زبیر کو رٹھا تمام تر مجمع صحابہ دوتے آپ نے میں نگاہ سٹی نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یا ثابت مارا ہے تا اے ثابت دسا کیا ڈٹھئی سبحان اللہ حضرت ثابت نے عرض کی تھی سونا رائیت الابیضا والاحمرا والاسودا سونا میں چٹے تے گورے بھی ڈٹھن تاجدار صداقت دا چہرہ بھی ڈٹھمی شاہکار عدالت دا چہرہ بھی ڈٹھمی منبع حلم و حیا عثمان غنی دا چہرہ بھی ڈٹھمی اور حضور حیدر کرار مولا کائنات مشکل کشا داماد مصطفیٰ حسنین دے بابا شوہر زہرا علی المرتضی رضی اللہ تعالی عنہم اجمعین دا چہرہ بھی ڈٹھمی سونا چٹے تے گورے بھی ڈٹھمی سرخ رنگ دے ڈٹھمی میں نے کالے جناب حبشی بلال بھی ڈٹھمی نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے سونا تے کالے تے چٹے بھی ڈٹھن تے گورے بھی ڈٹھن تے سرخ رنگ دے بھی لوگ ڈٹھن انک لا تفضلہ الا فی الدین والتقوی اے میرے ثابت اگر تے کو او بندے تو تے فضیلت ہے تے تقوی اور طہارت دی وجہ تو ہے نہ رنگ دی وجہ تو ہے نہ نسل دی وجہ تو ہے نہ خاندان نہ قوم برادری نہ پیسے دی وجہ تو ہے اگر تو کہیں تو افضل ہے تو تقوی دی بنا دیتے ہیں سبحان اللہ سمجھئے کہ کوئی نہ اگر علاقے دا وڈا جناولا ہوئے بندہ تے ہوئے گنڈا تے بدماش ہوئے بکریاں دا چور ہوئے موٹر سائیکل کھسانا لا ہوئے گنڈا گردی کرنا لا ہوئے بالاں کو یتیم کرنا لا ہوئے عورتوں کو بیوہ کرنا لا ہوئے گھران دی رونق برباد کرنا لا اپنے آپ کو بدماش سرانا لا اوہ جتنا بڑا زمیندار ہوئے جتنا بڑا خان تجام ہوئے اوہ مومنہ دی جتی دی خاک دے برابر نہیں رب فرمائے بھامے غریب ہوئے دل دے اندر تقوی دا چراغ روشن ہوئے میں رب قیامت تک اعلان پیا کرنا ان اکرمکم عند اللہ اتقاکم او دنیا دے وچ سب تو وڈا عزت آلے سبحان اللہ سمجھئے کہ کوئی نا جلے سرکار نے یہ گال فرمائی نا فانزل اللہ تعالی حاضر آیا رب تعالیٰ نے یہ آیت کریمہ نازل فرمائی اے پیارے حبیب ثابت بن قیس کو تے قیامت تک مومن مسلمانوں کو آخرے انہاں قوماں تے فخر نہیں کرنا تھوڑے وچ وڈا معزز وہ ہے جرا سب تو وڈا متقی تے پرہیزگار ہے سبحان اللہ سمجھ آنی بھی کوئی نا کیا بات پوچھا شان نزول حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ المکرمہ چھوڑا کہا میں سپی کر دیں میں کو نہیں آقا جی میں تو چلائی بیٹھے سمجھے کہ کوئی نا سبحان اللہ ضرور ہوتا سرکار علیہ الصلوۃ والتسلیم نے مکہ المکرمہ تو مائگریشن تے ہجرت کر کے مدینہ المنورہ گئے میرے نبی پاک علیہ السلام نے ریاست مدینہ دی بنیاد رکھی ذرا اچھا بول کس دی بنیاد رکھی ریاست مدینہ اے جنہی کے گنڈے باہروں تے آلے مندر ریاست مدینہ ہے جنہیں کہ بدماش دا اندر آدھے پھرن تے سادات تے آل رسول کو حد کریاں لگن اتنا والا ریاست مدینہ ہی میں نہیں کہ روڈن دو تے مومن مسلمان تے یا رسول اللہ کھڑا لے دا خون واہے بدماش تے گنڈے بالکل جناب والا منڈے ٹنڈے او جناب والا غلط حکم چلاویں فورس کو غلط استعمال کرن حد جناب والا ریاست مدینہ ہی کو نہیں آدھے ریاست مدینہ ہی کو آدھن جہان تلے ہوئے نبی دا بلال اتے ہوئے سبحان اللہ نعرہ تکبیر
नारा रिसालत, नारा खिलाफत, नारा हैदरी, उलमाए सुन्नत। समझ आइए कि कोई ना। सरकार इस्लाम ने रियासत मदीना दी बुनियाद रखी। 10,000 दा लश्कर जरार मेरे आका लजपाल अलैहिस्सलाम घिन के मक्कातुल मुकर्रमा दे दोबारा आए। फतेह मक्का दे मौके देते लम्मा काना यौम फतेह मक्का था। नबी पाक अलैहिस्सलाम फतेह मक्का दी दीवार मक्कातुल मुकर्रमा दे विच 10,000 दा लश्कर जरार घिन के सरकार ने फरमाया सहने काबा दे विच बह वणो। सारे सहाबा किराम बैठे। अमरा बिलालन हत्ता अला ज़हरिल काबा फअज़्ज़ना। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया बिलाल काबा दी छत ते चढ़। सारे मौजूद ने। बड़े बड़े गुरु काफरां दे थे खड़न कि आज मुहम्मद अरबी अलैहिस्सलाम दा फरमान है आए बिलाल काबा दी छत ते चढ़। सोना इहदे विच हिकमत क्या ही। सिद्दीक़ अकबर को निवे चढ़ाया, जनाब उमर को निवे सरवाया, जनाब उस्मान को निवे आखाया, मौला अली को निवे बुलवाया। आज जनाब बिलाल को हुक्म क्यों है? सरकार अलैहिस्सलातु तस्लीम ने फरमाया ताकि कायनात नु पता चल वने रियासत मदीना ई होंदी है। सरकार ने फरमाया बिलाल तो काबे दी छत ते चढ़। सुनाई दी वजह क्या है? आपने फरमाया वजह है इजो मक्कातुल मुकर्रमा जनाब बिलाल दे तो जुल्म सितम थींदे रह गए। इजो मक्कातुल मुकर्रमा इन गलियां दे च घिलेंदे रह गए। इजो मक्कातुल मुकर्रमा जालिमां दी हुकूमत कायम रह गई है। इथे जनाब शिरक दलालत और जिहालत जुल्म बरबरियत दे बाजार गरम थींदे रह गए। आज मैं जनाब बिलाल को मक्का दी छत ते चढ़ा के का जनाब मक्कातुल मुकर्रमा दे सरदारां को सामना चाहंदा, इत्थों दे गुंडे ते बदमाशां को सामना चाहंदा। सरदारी दे नाल इज्जत नहीं मिलती, इज्जत मुहम्मद अरबी दी वफादारी दे नाल मिलती है। नारा तकबीर, नारा रिसालत, नारा खिलाफत, नारा हैदरी, उलमाए सुन्नत। माशाअल्लाह। सरकार दो आलम शफी मज़्ज़म अलैहिस्सलाम ने बिलाल काबे दी छत ते चढ़ हत्ता अला ज़हरिल काबा। काबा दी छत ते चढ़वन सीरत किताबां दे विच है। आज तू समझ जान दे थारे च बहुत सारे लोग ने हज कीता होसी। मक्कातुल मुकर्रमा दा कोठा, मक्कातुल मुकर्रमा दी बिल्डिंग और इमारत कितनी ऊंची है। जनाबे बिलाल ने पौड़ी नहीं मंगवाई, सीढ़ी नहीं मंगवाई, इमें इश्क दे नाल छलांग मारी है। दूजा कदम काबे दी छत ते सुभान अल्लाह काबे दी छत ते खड़ के हैरान खड़न कि जनाब ला जमीन ते अजान नहीं हुआ। सारा मुंह किबले वाले पासे आंदा हा, काबे वाले पासे आंदा हा। आज तक काबे दी छत दे उत्ते खा मुंह केरे पासे करा। इश्क ने फतवा दिता आए बिलाल आज तक काबा भी तले रह गए, तू उत्ते आ गए, जरा सुचेंदा खड़े मुंह केरे पासे करा। तू काबे दे काबे मुहम्मद अरबी दे वाल मुंह कर। सुभान अल्लाह जिंदाबाद। सरकार ने फरमाया अजान पढ़ो। जनाबे बिलाल ने जितना कुफ्र और शिरक जितना 360 माबूदाने बातला दे सामने जबीने नियाज झुकाई वेंदी है, जितना कूड़े ते झूठे खुदावां को सजदा कीता हवेंदा। आज वो काबे दी छत ते खड़े थी के आपने अल्लाह दी वन्नस तौहीद दा टकरे से ऐलान कीता ताकि मक्का दी धरती पाक ते साफ थी वने। जले जनाबे बिलाल ने अजान पढ़ी इवें चुंड दे विच 4 काफिर बैठे हैं। कितने काफिर? 4 काफिर। और रियासत उन्हां दी है, सियासत उन्हां दी है, जनाबे वाला उन्हां दे हुकूमत उन्हां दी है, कुर्सी उन्हां दी है, इक्तदार उन्हां दा है। जेरे पहले मुहम्मद अलैहि सलाम नु ते आप दे सहाबा नु बिल्कुल हिकारत दी निगाह नाल ले देन कि जे एक छोटा सा तबका है। ऊंचा बोल ये जुमला कहंदा लिता है काफरां दा। सरकार अलैहिस्सलाम दे बारे, सरकार दे सहाबा दे बारे एक काफिर आदे हैं कि छोटा सा तबका है, बस हम इनको ओहद में तबाह कर देंगे, बदर में खत्म कर देंगे, हुनैन में यहाँ कर देंगे, फलां मकाम पे यूं कर देंगे। रब ने फरमाया इतना सरदारी ते गदारी नहीं चलती, इतना मुहम्मद अरबी दी यारी चलती है। जरा मुहम्मद अरबी दे कदमां दे विच आ गए, कायनात दी कोई जनाबला हस्ती उसनु शिकस्त नहीं दे सकती, क्योंकि कायदा ते कानून है जो मुहम्मद अरबी का गुलाम होता है वही पूरी कायनात का इमाम होता है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। दुनिया दे एक गिदे एक शख्स जरा लत्ता तो मादूर है, व्हील चेयर दे उत्ते बैठा है, जरा
پانی بھر نہیں سکتا کہ نہیں حرکت کر نہیں سکتا اس نے عشق مصطفیٰ دا چراغ روشن کیتے ہاتھ دے وچ لبیک یا رسول اللہ دا جھنڈا پاتے سی شرق تو غرب تک امت مصطفیٰ کو جگہ سی اہل سنت کو تو سارے پلیٹ بھرم چکیج گئے ہیں اے معذور شخص ہی لیکن انہیں چلنا پوری دنیا کو سکھائے عشق مصطفیٰ دا پرچم بلند کیتے سی کہ ہر دنیا والو ہٹ جاؤ مغرب سے ہٹ جاؤ ظالم حکمرانوں سے آ جاؤ محمد عربی کے جھنڈے کے نیچے جو اس نعرے میں پاور ہے جو دین میں طاقت ہے کسی مذہب میں نہیں ہے کسی حق میں نہیں ہے اس حق بندے نے پوری دنیا دو دن تک انقلاب برپا کر کے بڑے بڑے ظالمہ کو بڑے بڑے حکمرانہ کو قدماں بھی جھکا کے ثابت کر دیتا اے محمد عربی دا دور تا دور دی گالے 15 صدیاں بعد اگر حسین دا خادم نعرہ بلند جا کرے محمد عربی کا غلام بنے کائنات کا امام بن جاتا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ آنکھو جا یا رسول اللہ یا رسول اللہ نالیاں تے ووٹ دے سو